لے بھئی اچھو، اج کنک دی جیہڑی بولی اے، اوہ 1850 روپئیے اے۔ اس حساب نال تے نہ تیرے توں آڑھتیے دے پورے ہونے نیں، نہ جیہڑا کریانے توں سودا لے تے کھاندا رہیا ایں، اوہ پورا ہونا اے۔ تے جے سارا کجھ لاہویں گا تے ہٹ تے تیرے کول اینی کنک کوئی نہیں ہونی بھئی توں گھرے رکھ لویں یا اگانہہ دوجی واری کنک بیجن واسطے بی رکھ لویں۔ ہن کوئی جگاڑ لا اچھو، جگاڑ لا، ایہہ گھر دا آٹا وی نہیں ہن تینوں بچنا۔ واہ اچھو واہ، تیرے نصیب۔ آہ جگاڑ صحیح اے، چل بابے کولے، اوہدے نال گل کرنے آں، ہور نہیں تاں سال دیاں روٹیاں تے بنیاں رہسن۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ ہور بابا جی، کی حال اے؟ الحمدللہ جی۔ بھائی، ایتھے کوئی پیڑیاں پوڑیاں واسطے بندہ چاہیدا اے؟ خیر اے اچھو؟ کیویں؟ او توں تاں بڑا تکڑا زمیندار ایں، اللہ دے بندیا، پچھوں واہی جتی رقبہ اے تے توں پیڑیاں والے، ایہہ تاں کوئی ساڈے ورگے غریب غربے دا کم اے، اسی دیہاڑی مزدوری والے بندے۔ او بھائی، او بھائی، اوہ دور گیا جدوں زمیندار بڑے تگڑے آہے۔ ہن میں تینوں صحیح معلوم ہوندا پیا نا کھڑا؟ بالکل۔ نہیں، نہیں، ایویں سمجھ میرے ایتھے پھاہیا پیا ہویا تے جبھ میری باہر نکلی ہوئی اے۔ آہ جیہڑے حالات ساڈے حکومتاں نے کیتے، اللہ دے بندیا، 14-15 ہزار روپے دی ڈی اے پی لے تے گھتی اے۔ ڈیزل مہنگا، سپرے مہنگے، تے اج دی بولی 1850 روپیہ اے کنک دی۔ اوئے اللہ دے بندیا، خرچے لا تے سانوں تے گھرے کھاون جوگی تے اگانہہ نواں بیج بی نہیں لبھدا پیا، جیہڑا بھئی بیج لیساں۔ اینا بی نہ بی بچدا پیا، نہ کھاون واسطے بچدی۔ بھئی بھرا، مینوں ایتھے نال رکھ لے تے میں پیڑے پوڑے کر، کوئی چار پنج روٹیاں مینوں بالاں واسطے تسی دے دتا کرسو۔ ہن ایویں بھرم ای اے، سفید پوشی اے، اسی جنی رکھ لئیے۔ ہن مہنگائی، اسی ایہناں کارتوتاں دا ای ڈبے پئے آں، مہنگائی نے ساڈیاں فیساں کڈھ دتیاں۔ آہ ککڑی مہنگی ہو گئی، ہر شے مہنگی ہو گئی۔ جیہڑی جیہڑی شے مہنگی ہو گئی، اک نہیں مہنگی ہوئی تے کسان دی کنک نہیں ہوئی۔ بالکل۔ جو مہنگا، چینی مہنگی، ہر شے۔ تے یار توں گل کر بزرگاں نال تے کوئی ساہ میرا لوا دے۔ لوانے تیرا فیر اس زمیندار۔ تے ایہہ پیڑا میں جیہڑا نا، اک دو دن مینوں لاسو نا، او مینوں چھٹے چھٹے دی عادت اے، میں ہو سکدا ایں کر تے سٹاں تے اگانہہ ای نہ لنگھ جاوے۔ اک دو دن مینوں تھوڑا جیہا سیٹ کرسو تے میں گول گول پیڑے بڑے سوہنے بنا لیساں۔ کر لے مڑ گل بابے نال جے بابا کر۔ بابا جی، مڑ میں صبح توں آ جاواں جی؟ آ جانا جی، آ جانا۔ بابا رکھ اینوں، آپاں ایہہ زمیندار اے جو اوہناں نوں کجھ نہیں، مینوں زمیندار دا نہیں ناں لینا، میں چھڈ دتا جی۔ مینوں نا، میں سارا دن پیڑے کراساں، مینوں تاں بس کھاون دی روٹی لبھ جاوے، اودھروں مینوں کھاون دی وی نہیں لبھدی جی، جیہڑے حالات نیں۔ ایدھروں تینوں چنگی روٹی لبھ جائے گی کھاون دی، بالاں دی وی تے تیری وی۔ چلو پنج روٹیاں مڑ مینوں دیویا تے تھوڑے جیہے بھارے پیڑے کر تے دیویا ایہدے۔ ٹھیک ہے جی۔ چلو میرا پنجاں نال سر جاسی۔ میں تاں یار اودھروں میرے تاں حالات خراب ہو گئے، میں تاں اوہ ویچ ووچ تے نا، میں تاں نا اوتھے کوئی ہاؤسنگ کالونی بنوا دیواں، کوئی پلازے بنوا دیواں، کوئی دکاناں بنوا لواں۔ واہی چ بھائی فائدہ ای کوئی نہیں جیہڑے حالات نیں۔ ہاں، صحیح۔ چلو توں صبح توں فیر انج کر، آ جایا کر، ہیں؟ میں ایتھے وردی مڑ جی کیہڑی اے؟ ایہہ کپڑے یا وردی آدھی دیسو؟ شرٹ دیاں گے جی، تے وردی لے لینا تسی آپ دی۔ شرٹ لے تے آواں جی؟ ہاں جی۔ چلو میں یار، بڑی مہربانی، میں صبح آواں۔ ٹھیک۔ مہربانی یار، بس حالات بڑے خراب نیں۔